ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، وڈے آہندے بھئی بنیے دا قرضہ انج بھجدا ہے جیویں تیز رفتار گھوڑا۔ تے ساڈے کول رسوم چل گئی ہے، کوئی غریب ہے، امیر ہے، خوشی غمی تے اوہ ساڈا نک رہ جاوے، ساڈا نک اچا ہو جاوے، تے نک رہ جاوے آدھا، بھاویں رہوے یا نہ رہوے، تے اوہ قرضہ لے لیا سود تے۔ تے سود تے قرضہ دیون والا ایہہ نہیں کردا بھئی غریب دی تے کوئی مجبوری ہے، تے چلو اوہنوں قرضِ حسنہ دے دیواں تے اوہ تھوڑا تھوڑا کر کے ہٹا دیسی۔ کئی اللہ دے بندے ہن جیہڑے قرضِ حسنہ دیندے نیں، تے اوہ دینا سود تے ہی ہے۔ کیوں؟ سود اوہ حرام ہوندا تے حرام مچھی لگیا ہوندا ہے۔ اسلام وی سانوں آہندا ہے بھئی سود حرام ہے، تے ایہہ سود والا بندہ دوزخی ہوندا ہے۔ پر اوہ دوزخ دور دی بات ہے بھئی اوہ اسے طرح جیہڑا ایتھے ہی اوہ دوائیاں کھا کھا کے تے شکلاں وگڑ جاندیاں نیں۔ تے مڑ اوہ چوراں دے کپڑے تے ڈانگاں دے گج بنائی رکھے تے لکھ لکھ کاپیاں کالیاں کیتی رکھیاں۔ تے اوہ وی جیہڑا قرضہ نہیں لیا ہوندا، اوہ وی کاپیاں تے لکھیا۔ جیویں کوئی بندہ سی تے اس کسے کول سود تے قرضہ لیا ہویا تے اوہ تھوڑا تھوڑا کر کے اس ہٹا دتا، پر اوہ مڑ وی اوہندے کول پیسے منگے۔ اوہ جلے کاپی ویکھی، اس آکھیا، میں آہ وی دتا، میں آہ وی دتا، تے بھئی آہ کیا لکھیا ہے؟ اکھے ہالے توں لینا ہے۔